جنوں چاہے اللہ رب العالمین فرماندا ہے میں جنوں چاہواں ہدایت دے دیواں جنوں چاہواں میں گمراہ کر دینا وا اے تے میرے خالق دیاں مرضیاں سانو ونڈ تے اللہ دے قرآن نے کر کے دس چھڑی ہے فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات اللہ تانوں خوش رکھے جڑے اللہ دے قرآن تے سبحان اللہ کہندے ادھر گل غور نال سن لینا اللہ کریم فرمایا قرآن دے اندر تیسرے پارے دے آغاز فرمایا رسول تے میرے بڑے آئے میں بڑیاں نو رسول بنا کے دنیا تے مبعوث فرمایا لیکن بعض نو بعض دے فضیلتاں دتیاں انہاں دے وچوں میں کسے نو کلیم اللہ بنایا کسے نو میں نجیب اللہ بنایا کسے نو میں صفی اللہ بنایا کسے نو میں خلیل اللہ بنایا کسے نو میں کوئی فضیلت عطا فرمائی لیکن یاد رکھنا دنیا والے ہو اے جڑا حبیب میں دنیا تے بھیج رہا ہوں جڑا میں رسول تانوں عطا فرمایا ہے اے کائنات والے بات توجہ دے نال سن لینا تیرے تے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی واری آئی اللہ کریم نے فرمایا لوگو پہلے تے دنیا دے اندر میں نبی حضور تو پہلے بھیجدا رہا ہوں اے گل یاد رکھنا جس نبی دا ذکر اللہ دا قرآن خاتم المرسلین دے الفاظ دے کردا جے پیا فرمایا اس تو پہلے بھی بڑے رسول تے نبی آئے نے تے سارے شانہ والے نے کسے نبی دا انکار نہ کریا جے نہیں تے اللہ دی بارگاہ وچوں ردے جاؤ گے فرمایا رب دے سارے رسولاں نو اسی مننے آ اللہ دے سارے نبیاں نو اسی مننے آ سارے رسولاں تے ایمان لانا لیکن گل یاد رکھنا فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات فرمایا بعض نو بعض تے درجات عطا فرمائے بعض نو بعض تے فضیلت عطا فرمائے لیکن ایک گل یاد رکھنا جڑا میں رسول تانوں عطا فرما رہا ہوں جڑی عظمت میں اس رسول نو عطا فرمائی ہے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اے جڑا میرا رسول ہے انہوں میں جمیع مخلوقات واسطے رسول بنایا کیونکہ جناب موسیٰ علیہ السلام تو پہلے ویکھ لو جناب موسیٰ علیہ السلام تو بعد ویکھ لو اللہ نے بڑے نبی عطا فرمائے دنیا کے اندر کئی رسول ایسے آئے جڑا کسے گرم آزاد دا رسول بن کے آیا کسے بستی دا رسول بن کے آیا کسے پنڈ واسطے نبی بن کے آیا کسے شہر واسطے نبی بن کے آیا کسے رسول نو کسے محلے دے اندر بھیجے آؤ پر یاد رکھنا میرا خالق فرما رہا ہوئے اے جڑا میرا رسول ہے کیڑے رسول دیاں اللہ گلنا پیا کر دیا قرآن دے اندر فرما ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین میرے رب نے قرآن فرمایا کائنات والے ہو اس میں رسول نو شان عطا فرمائیے اس ساریاں مخلوقاں واسطے رسول بن کے آیا ہے جنیاں میں مخلوقاں بنائیاں ساریاں واسطے رسول بنایا ظاہر ہے علماء کرام مفسرین کرام لکھتے ہیں 18,000 مخلوق اللہ نے بنائی ہے 17,999 مخلوق ایک پاسے انسان اللہ نے بنایا ہے یہ بھی ایک مخلوق ہے انسان اللہ نے اس مخلوق دے وچوں انسان نو اشرف المخلوقات بنایا ہے فرمایا بندیا کدی اپنے مقام نو سمجھے آئی تینوں تے رب نے ہر مخلوق تو اچھا مقام عطا فرما چھڑے ہے گل دراصل وے اپنے آپ نو بندہ بنا اپنے رب دی بارگاہ چکا کے تے ویکھ اپنے آپ نو سمجھتے صحیح میں کی بن کے آیا تے رب نے مینوں کس واسطے بھیجیا ہے تینوں تے اللہ نے ساریاں تو سرداریاں دتیاں نے اگلی بات انی رسول اللہ الیکم جمیعا فرمایا میرے نبی میرا رسول ساریاں مخلوقاں واسطے رسول ہے تے ظاہر جنہ مخلوقاں واسطے اللہ نے رسول بنا کے بھیجا ہے پھر ساریاں مخلوقاں دی اللہ نے زبان بھی عطا فرمائی ہے اگر 18,000 مخلوق ہے تو 18,000 مخلوق حضور دے در دے سوالی ہے
حضور دے در تے سوالی بن کے آندے نے، کوئی زارہ زندگی چ حضور کو آندے رہنے، کوئی پردہ فرمان تو بعد حضور کو آندے نے، اور زارہ زندگی دے احوال پڑھ کے دیکھ لو تے ورا الورا نے، عقل نہیں بندے دی من دی جڑیاں گلاں احادیث مبارکہ یا کتاباں دے اندر جو مصنفین کرام لکھ گئے، انسان دی عقل نہیں من دی کہ اللہ دے پاک حبیب دے کول کس انداز نال مخلوق اللہ دی آندی رہی، اور ساریاں مخلوقاں دے وچوں حضور کو سوالی بن کے آندے رہے، لیکن میرے لاجپال کریم نو اللہ نے او شان عطا فرمائیے کہ آپ اپنے مزار پر انوار دے اندر چلے گئے، حضور اپنی قبر انور دے وچ بھی چلے گئے نے، آج تک قیامت تک یہ یاد رکھنا، آج تک بھی وہ حال ہے، قیامت تک بھی یہ حال احوال رہنے نے کہ سرکار دے در تے سوالی آندے رہنے نے تے حضور انہاں سوالیاں دیاں سوالاں نو پورا فرمانے نے۔ پڑھو حدیثاں، اصل گل ہے وے بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری، بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری، آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری۔ اے بخاری پڑھ کے لوگاں نو حضور دے گستاخاں دے اندر شمال کرنے والے نو بخاری ہوندی نہیں۔ اگر عشق رسول نال بخاری پڑھی جائے، عشق رسول نال حضور دا فرمان پڑھیا جائے تے پتہ لگدا وے خدا دی خدائی دے اندر اللہ نے اپنے حبیب جیسا دوسرا کوئی پیدا ہی نہیں کیتا، کسی ہور نو اللہ نے اے مقام ہی عطا نہیں فرمایا جڑا اللہ نے ساڈے رسول کریم صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا ہے، کیونکہ دشمن بھی حضور دے بوئے تے آئے نے، اللہ دے حبیب دے بارگاہ دے اندر دشمن بھی آئے تے خیرات لے کے گئے، اونٹاں نو مصیبت پئی تے نبی دے بوئے تے آ گئے، انساناں نو مصیبت پئی تے نبی دے بوئے تے آ گئے، اگر سپ نو مشکل بنی تے نبی دے بوئے تے آ گئے، جانوراں نو مشکل بنی تے نبی دے بوئے تے آ گئے، اگر پرندیاں نو مشکل بنی تے نبی دے بوئے تے آ گئے، درندیاں نو مشکل بنی تے نبی دے بوئے تے آ گئے۔ انہیاں مخلوقات اج دنیا دے اندر 1500 سال بعد 1450 سال بعد اٹھ کے بندہ اگر ایک گل کہندا ہے کہ میں تے نبی ماذ اللہ اکو جایا اور محکم لیا تجھے لمبے چوڑے مسئلے کرن دی لوڑ کوئی نہیں، 18,000 اللہ نے مخلوق خلقی ہے اپنے ابے دا بن تے او 18,000 دا ذرا نام تے سناؤ، اللہ نے جڑیاں مخلوقاں بنائیاں نے انہاں دیاں بولیاں تے بعد دی گل تینوں تے مخلوق دا نام ہی نہیں آندا، اللہ نے 18,000 مخلوق بنائی، ظاہر اللہ نے اپنے حبیب نو سارے واسطے رسول بنایا، حضور نو مخلوقاں دے نام بھی آندے نے تے 18,000 مخلوق دیاں بولیاں بھی سرکار جان دے۔ گل سمجھ آئی؟ جڑا بندہ کہندا ہے نبی معاذ اللہ ساڈے ورگا سی، اونوں کہے 18,000 مخلوق دا سانوں نا ہی سنا دے، چل بولی نہ سنا، 18,000 مخلوق دا نا ہی سنا دے، تے جے تو کہیں قرآن دا انکار کریں تے پھر تے تیری بوتھی بھی نہیں اسی ویکھنا چاہندے، کیونکہ جڑا قرآن دی ایک زبر دا بھی انکار کردا ہے وہ دائرہ اسلام تو باہر نکل جاندا ہے۔ تے میرا رب قرآن وچ فرما رہا ہے انی رسول اللہ الیکم جمیعا، سارے واسطے حضور نو اللہ نے رسول بنا کے بھیجا ہے۔ تے ظاہر جدو سوالی کسی کو ہوندا ہے سوال کرنے واسطے، ظاہر جی دی بارگاہ دے اندر تسی جاندے ہو، اگر کوئی بندہ تہاڈی بولی نو جاندا ہی نہیں، اونوں تہاڈی بولی دی سمجھ کی آوے گی کی کہہ رہا ہے؟ ایک خطیب تقریر کردا ہے، وہ انگلش وچ تقریر کر رہا ہے، او دے اگے بندے ان پڑھ بیٹھے نے، انہوں انگلش نہیں آوندی، اپنے ایمان نال دسو سمجھن گے کی کہہ رہا ہے؟ بولو، جڑے نہیں بولے انہاں نوں خورے آوندی ہونی ہے، نہیں آوندی۔ ایک بندے نوں انگلش آوندی نہیں، ایک خطیب سپیکر کے کھڑا ہوندہ وہ انگریزی چ تقریر شروع کر دیندہ ہے، وہ اگے بندے بیٹھے ہون جڑے نے انہوں نے سمجھ نہیں آنی، جدوں انہوں نے سمجھ نہیں آنی کیا انہوں نے کسی گل دا پتہ لگے گا؟ نہیں لگے گا۔ ایک بندہ پشتو تقریر شروع کر رہا ہے، خطیب صاحب آ گئے نے انہوں نے پشتو شروع کر دیتی ہے، تاڑے وچ ہن جڑا بندہ پشتو پڑھیا ہے جاندا ہے وہ تے سنے گا خطیب صاحب کی کہہ رہے ہیں،
تے جڑا پشتو انہوں جاندے ہی نہیں، انہوں بولی نہیں ہوندی، وہ گل نو سمجھے گا نہیں سمجھے گا۔ اس واسطے گل کسے دی اس وقت سمجھ آندی ہے جدوں او دی بولی نو بندہ جاندا ہوندا ہے، او دی بولی جاندا ہے۔ مثال دے طور خطیب پنجابی بول رہا تسی پنجابی سمجھ رہے ہو، خطیب اردو بول رہا تسی اردو سمجھ رہے ہو، خطیب عربی بول رہا تسی عربی سمجھ رہے ہو، خطیب فارسی بول رہا تسی فارسی سمجھ رہے ہو۔ او جڑی بولی بولدا ہے پے تسی اگر اس بولی نو جان دے ہو تے تانوں دی گل دی سمجھ آوے گی وہ کی کہہ رہا ہے۔ اگر تانوں دی بولی نہیں آندی تے تانوں سمجھ نہیں آوے گی کی کہہ رہا ہے۔ میرا رب فرماندا ہے کائنات والیو اے بڑی علم دی گل جے ذرا دھیان نال سن لیا جے، اس مولوی جڑا مولوی اس گل دا انکار کردا ہے او دے سر تے قرآن رکھو نو پوچھ رسول دا معنی کی ہے۔ رسول دا لفظی معنی پیغام پہنچانا، تے پیغام او بندہ پہنچا سکدا ہے جڑا بولی جاندا ہے۔ مثال دے طور تے میں کوئی پیغام دے رہا تانوں تسی میری بولی سمجھ دے ہو تے تانوں پیغام دی سمجھ آنی ہے۔ اگر میں پیغام دے رہا تانوں میری بولی دی سمجھ نہیں آندی، تانوں کی پتہ میں کی کہہ رہا۔ قرآن کہندا ہے رسول دا معنی پیغام پہنچانا، تے اللہ دا پیغام پہنچان واسطے آمنہ دے لال تشریف لے کے آئے تے میرا رب فرما رہا ہے انی رسول اللہ الیکم جمیعا، میں تے ساریاں واسطے رسول بنایا ہے۔ ظاہر اللہ نے ساریاں دیاں بولیاں بھی عطا فرمائیاں نے، رب العالمین دے پاک حبیب ایسے آئے نے جڑے ساریاں نو پہچان دے بھی نے تے ساریاں نو جان دے بھی نے۔ گل تے تینوں گل دا کی مقام دساں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ تینوں گل دا کی مقام دساں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ ہووے گل تے دنیا کرے گلاں، گل کسے دی کسے نو کھا جاندی۔ ہووے گل تے دنیا کرے گلاں، گل کسے دی کسے نو کھا جاندی۔ او کسے گل دے نہیں او محتاج ہوندے، جاچ جنہاں نو گل دی آ جاندی۔ ہووے ول جے گل سردار سائیاں بڑی دور دی سیر کرا جاتی ہے۔ اور گل دار سنے میں میرے رب العالمین دا قرآن ہے۔ پروردگار عالم نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ رب العالمین دا قرآن فرما کائنات والے ہو ایک نو دوجے تو اللہ نے فضیلتاں عطا فرمائیاں ہو۔ میرا رب فرماندا ہے میں دنیا تے بڑے رسول مبعوث فرماندا رہا ہوں، ایک تو دوسرا شان والا دوسرے تو تیسرا شان والا، بعض نو بات تے فضیلتاں عطا فرمائیاں، لیکن بات یاد رکھنا جڑا رسول میں تانوں عطا فرمایا ہو، جڑا نبی تہاڈے وال آیا ہو، جس رسول نو میں تو ساڈے وال بھیجیا، میرا رب فرماندا ہے کائنات والے ہو اے تے میرا رسول ہوئے۔ اللہ دا قرآن کہندا پیا اے دے ورگا نہ اس تو پہلے آیا ہے نہ اس تو بعد آئے گا۔ فرمایا اے میرا رسول ہوئے انی رسول اللہ الیکم جمیعا۔ ساریاں دیاں بولیاں جان لے، اے دے ساریاں دیاں بولیاں نو پہچان لے۔ آقا جی دے بوئے تے غلاماں دیاں ٹولیاں، آقا جی دے بوئے تے غلاماں پڑھ لو جنہوں دے آقا جی دے بوئے تے غلاماں دیاں ٹولیاں، آقا جی دے بوئے تے غلاماں دیاں ٹولیاں۔ او ایک سنن والا جے، او ایک سنن والا جے ہزاراں دیاں بولیاں، او ایک سنن والا جے ہزاراں دیاں بولیاں۔ او ایک سنن والا جے ہزاراں دیاں بولیاں، آقا جی دے بوئے تے غلام دیاں ٹولیاں۔ او ایک سنن والا جے ہزاراں دیاں بولیاں، ایک سنن والا۔ اصل گل اے سنان والا ہوئے تے سرکار سن دے نے، سنان والا ہوئے تے حضور سن دے نے۔ جنوں قسمت تو چویا ہے جیڑا حضور دی بارگاہ چایا حضور او دی بولی جان دے نے،
हजूरों की बोली सुनते हैं तो जेड़ा सारी जिंदगी इस चक्कर च पिया रहा है कि वह लोगों दी बोलियां ही बोलता रहा, लोगों के ऐब लभदा रहा, अपने विच ते उन्हें लभ्या ही नहीं। सारी जिंदगी लोगों के ध्याने लगा रहा, अपने ध्याने ते लगा ही नहीं। सारी जिंदगी लोगों के वजूदा नूं फुलदा रहा, अपने आप नूं ते फुलिया ही नहीं। सारी जिंदगी लोगों के इलम चेक करता रहा, सारी जिंदगी इस चक्कर च गुजर गई, अपना तो कभी चेक ही नहीं किया। दरअसल गल वे जेड़ा हजूर दे बूहे ते आया है सवाली बन के आया है, मेरे पाक हबीब ने उहदी बोली नूं सुनिया है। हजूर उहदी बोली सुनते ने। कुरान कह रहा है मखलूक अल्लाह दी मखलूक जिन्नी अल्लाह ने बनाई है, जिन्हों मुश्किल बनी है हजूर दे बूहे ते आए ने। मक्कातुल मुकरमा दी मैं एक हदीस मुबारक अर्ज कर देवां। मेरे आका इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्कातुल मुकरमा तेरे ते मेरे प्यारे इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों मक्कातुल मुकरमा तो हिजरत फरमाई मदीना मुनव्वरा चले गए। अल्लाह के प्यारे हबीब मक्कातुल मुकरमा की पहले गल सुन लो, फिर मैं मदीने की गल अर्ज कर देना। हजूर मक्कातुल मुकरमा के बाजार के अंदर जा रहे हैं। अचानक बाजार तो मेरे अल्लाह के हबीब बाहर निकले। पहाड़ी के कोने के कोल अल्लाह के हबीब खड़े हुए ने। पहाड़ी के कोने के कोल खलो के हजूर इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह के अंदर जानवर वखरे वखरे वारी वारी आते हैं। हजूर अपनी अपनी शिकायत पेश करते हैं। अल्लाह के हबीब उन्होंने शिकायत सुनते हैं। जानवर आते हैं हजूर नूं अपनी अपनी बोलियां के अंदर अपनी अपनी शिकायत पेश करते हैं। हजूर उन्होंने बोलियां सुनते हैं। जानवर आते हैं वखरिया वखरिया बोलियां बोलते हैं। हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु कौन सिद्दीक है जिन्हें रब दा कुरान जिक्र करदा है वल्लज़ी जा बिस्सिद्क़ि व सद्दक़ बिही उलाइका हुमुल मुत्तक़ून। प्यारे हबीब दा यारे मज़ार ते यारे कार अबू बकर सिद्दीक ने जनाब सैयदना सिद्दीक अकबर अल्लाह दे पाक हबीब को पुछदे ने सोनिया मज़ाक दे कादिल वाले आओ, अलम नशरा दे सीने वाले आओ, यासीन दे सोने दंदां वाले आओ, ला अमरुका दी प्यारी जान वाले आओ, वल असर दे प्यारे जमाने वाले आओ, यासीन दे सोने मुखड़े वाले आओ, मुजम्मल दी सोनी चादर वाले आओ, अल्लाह दे सोने प्यारे हबीबा ये सारिया मखलूका दे वास्ते रसूल बन के आए हो। हाँ फरमाया मैं रसूल बन के आया हूँ। सोने थोड़ी बारगाह के अंदर ऊँट भी आते हैं, थोड़ी बारगाह के अंदर जानवर दरिंदे भी आते हैं। हजूर अपन बोलियां बोलते हैं। अल्लाह के हबीब ने फरमाया मैं उन्होंने बोलियां समझना वा। हजरत सैयदना सिद्दीक अकबर वेखते ने पे एक ऊँट आया, अल्लाह के हबीब के करीब होया, उस ऊँट ने अपनी बोली बोली। अल्लाह के हबीब के कन मुबारक के अंदर वो अपनी शिकायत ला के पीछे हट के बह गया। अल्लाह के हबीब ने उहदे मालिक को बुलाया, फरमाया जालिमा जुल्म करना है। ऊँट शिकायत ब्या करदा है, उन्होंने खान वास्ते चारा नहीं देता, उहदे ते जुल्म करना है। खुद खुदा दा खौफ कर, दुनिया ते 4 दिन की जिंदगी आ ये तेरी खत्म होने वाली है। तू ऊँट दे नाल जुल्म करना है, तेरी शिकायत लैके आंदा पिया। उन्होंने जो अरबी नूं पता लगा कि अल्लाह के हबीब ते सारियां बोलियां जानदे ने, ये ऊँट मेरा आके शिकायत भी करदा है। उन्हें अल्लाह के हबीब की बारगाह च हथ बन्ने अर्ज करदा सोने अज तो बाद शिकायत का मौका नहीं मिलता, अज तो बाद शिकायत का मौका भी नहीं मिलेगा। सोने अल्लाह दिया प्यारे हबीबा मैं तुहाडे गुलामां विच शुमार होना चाहना वा। अज तो बाद शिकायत का मौका नहीं लभदा। ये मक्के दियां गल्लां, मक्के दे अंदर हजूर जानवरां दियां बोलियां जानदे रहे, उन्होंने जवाब भी देते रहे। आ मैं बड़ी मशहूर गल तेनू सुनान लगा। मेरे नबी दा मदीना सोना मदीना, ओ मदीना जिथे जान ते हर एक दा दिल करदा है। ओ मदीना शहर मेरे आका दा जिथे हर एक दा दिल करदा है। सोने जे तेरा
ذرا شہر مکہ ویکھیے اللہ قرآن فرماندا ہے لا اقسم بہذا البلد سونیا مینوں تیرے شہر دی قسم ہے جتھے اللہ دے حبیب اپنیاں سونیاں سونیاں چالاں دے نال ٹردے رہے پھر مدینے دی ذکر پھر مکے دا ذکر پھر مدینے دا ذکر پھر مکے دا ذکر اللہ دا قرآن اس واسطے انہاں شہراں دا ذکر کر ہے جتھے یار دے قدم لگ دے نے میرے رب نو جگہ بھی بڑی پیاری لگ دی پہلے مکے دی بات عرض کر دوا اللہ دے پیارے حبیب مکہ المکرمہ دے اندر میں گل کر دیا سا پیا گل پوری کر جاواں حضور نے جدوں اونٹ دی گل سنی اونٹ دی گل سن کے مالک نو بلایا مالک بنا کے باہر نکلے اللہ دے حبیب دے نال کون جا رہا ہے صداقت دا تاجدار جا رہا ہے جدی صداقت دی گواہی اللہ دا قرآن دیندا ہے سیدنا صدیق اکبر جا رہے نے رستے دے اندر جا رہے نے جدوں مکے دی وادی تے نکلے مکے شہر تو باہر نکلے آپ نے ویکھیا وقت جڑا ہے شرید قریب ہو رہا ہے سورج جڑا پیچھے وگڑ جا رہا ہے سیدنا صدیق اکبر نو حضور نے فرمایا اے صدیق چل واپس چلیے شام ہون دے قریب ہون لگی ہے چل کے طواف کعبہ کرنا ہے طواف کعبہ کرن تو بعد پھر گھر جانا ہے حضور امام الانبیاء دے نال حضور صلی اللہ علیہ وسلم دے نال صدیق اکبر آئے آپ نے طواف کعبہ کرنا شروع کر دیتا جو کعبے دا طواف شروع کیتا آپ دا چکر آیا ایک عجیب منظر سامنے آیا ایک عجیب گل سامنے آ گئی انہیں دیر نو کعبے دے اندر کافی لوگ بیٹھے ہوئے سن کافی لوگ جمع ہوئے سن اللہ دے پیارے حبیب دے سامنے ایک عجیب جہا منظر سامنے آیا جڑا اپنیاں نے بھی ویکھیا جڑا بیگانیاں بھی ویکھیا کیونکہ اس دور دی گل ہے جدوں اجے مکہ فتح نہیں سی ہویا اجے کعبہ مسلماناں دے ہاتھ نہیں سی آیا اس دور دی گل ہے جدوں کعبے دے چار پھیرے اور کعبے دیاں دیواراں دے نال انہاں ظالماں نے بت ٹنگے ہوئے سن اے اودوں دیاں گلاں اجے تے میرے نبی دے غلاماں نو جدا دل کردا سی مکے دے اندر جڑا چودھری اٹھدا سی حضور دے غلاماں نو مار دے سن جڑا زاری کلمہ پڑھدا سی انہاں نو مار دے سن مسلماناں تے ظلم کردے سن اے اس دور دی گل ہے اے ماجرا اپنیاں وی ویکھیا بیگانیاں وی ویکھیا کیڑا ماجرا ویکھیا مکے تو باہر ایک وادی دے اندر ایک کافر سی عربی سی وہ جڑا اپنے جانور چراندا سی پیا جانور چراندیاں او دا دل کیتا کہ میں تھوڑی دیر کھجوراں دے چھپر دے تھلے بیٹھ لواں دھوپ بڑی شدت لگی ہوئی ہے اس دھوپ تو بچن واسطے میں سائے دے تھلے بیٹھ لواں او جدوں جا کے کھجوراں دے چھپر دے تھلے بیٹھا او دے اوتے ایک فاختہ دا گھونسلہ سی وہ اپنے گھونسلے دے اندر آ کے بیٹھی اپنے بچیاں واسطے کچھ کھان واسطے چیز لے کے آئی اس فاختہ دا پیر لگا او دا بچہ زمین تے ڈگ پیا فاختہ دا بچہ زمین تے ڈگ پیا جدوں زمین تے فاختہ دا بچہ آیا تھلے عربی بیٹھا ہوا سی انہیں اپنے کپڑے دے اندر فاختہ دا بچہ پھڑیا کپڑے دے اندر پھڑیا مکے ول ٹر پیا او دے دل وچ خیال آیا صبح شام دن رات مسلماناں دے نبی دیاں لوگ گلاں کردے نے اج میں مسلماناں دے نبی نو ازماواں گا جے مینوں اپنے گھر مل پیا تے میں اوتھے ملاقات کر لینی ہے جے کعبے وچ مل پیا تے کعبے وچ ملاقات کر لینی ہے اے گل ذرا توجہ نال سن لینا اپنے کپڑے دے اندر اس فاختہ دا بچہ لپیٹیا لے کے کعبے ول ٹر پیا اللہ دیاں قدرتاں ویکھو او جڑی فاختہ ہے او دے اوتے اڑدی ہے او دے اوتے اڑدی ہے پئی نالے اڑدی جاندی ہے نالے انہاں آواز مار دی ہے عربیاں او کسے ماں دی گود خالی نہیں کری دی آ جان والے آؤ میرا بچہ دے جا میرا بچہ نہ لے کے جا میرا بچہ دے جاؤ وہ اپنی بولی بول دیئے لیکن وہ دی بولی نہیں سن دا وہ فاختہ بولی بول دیئے وہ دی بولی نو نہیں سمجھ دا جدو اینی گل ہو دیئے پہی وہ سیدھا کعبے وال آ رہے آئے انہیں بچہ لپیٹیا ہویا ہے اس فاختہ دے دل جو خیال آیا اے دے کعبے وال جا رہے آئے کیوں نہ میں او دے کل جاواں کیوں نہ میں او دی بارگاہ دے اندر جاواں جنہیں اللہ رب العالمین نے ساریوں مخلوقاں دے واسطے رسول بنا چھڑیا
انی رسول اللہ الیکم جمیعا، رب سونے دا قرآن ہے، فرمایا جمیع مخلوقات واسطے حضور رسول بن کے آئے نے۔ وہ فاختہ سمجھ دو نا، فاختہ کگی نو کہندے نے، کگی دا جانور ہوندا ہے پرندہ، وہ کگی جڑی ہے ٹردی اڑدی ہے پئی تے انہوں اپنی بولی چ بول کے کہہ دیے میرا بچہ دے جا، پر وہ کتھوں سمجھدا سی؟ انہیں حساب لایا کہ کعبے وال جا رہا ہے تو میں اوتھے کیوں نہ جاواں جنوں اللہ نے ساریاں بولیاں عطا فرمائیاں، تے میں اوتھے کیوں نہ جاواں جڑا ساریاں دے دکھ دور کردا ہے، جنوں اللہ نے یہ طاقتاں عطا فرمائیاں نے۔ وہ فاختہ جڑی ہے سیدھا انہیں روکی تا کعبے وال، وہ عربی بھی کعبے لا آ رہا ہے، آ کے اللہ دے حبیب اپنا آخری چکر لا رہے ہیں، آ کے بنیرے دے اتے بیٹھ گئی، اپنی بولی بول دیئے۔ سیدنا صدیق اکبر الجامعۃ المعجزات کے اندر پڑھ کے ویکھ لائے، سیدنا صدیق اکبر انج کر کے ہاتھ بنے، عرض کی تھی سونیا اج 7واں چکر پورا نہیں ہویا، آپ کھڑو گئے ہو، کی گل ہے؟ حضور نے فرمایا فاختہ کو شکایت کرنے واسطے آئی ہے، میں ذرا دی بولی سن لواں۔ فاختہ اپنی بولی بول کے آکھ لگی اللہ دیا سونیا حبیبا خدا دی خدائی دیا بادشاہوا تواڈے شہر دا بندہ ہے، میرا بچہ چک کے لے آیا ہے، میرے کونسلے وچوں بچہ ڈگ پیا ہوئے، میرا بچہ چک کے لے آیا ہے تے سیدھا کعبے وال آ رہا ہے۔ اللہ دیا سونیا حبیبا میں تواڈی بارگاہ وچ شکایت لے کے آئی ہاں، سونیا رب دیا حبیبا مینوں بچہ لے کے دیو۔ آپ نے فرمایا ادھر آ رہا ہے، ہاں سونیا ادھر آ رہا ہے، فرمایا ایتھے ہی بو انہوں آ لین دے۔ وہ فاختہ بیٹھ گئی، حضور اگے ٹر پے، سیدنا صدیق اکبر پوچھتے نے لجپالا خدا دی خدائی دیا بادشاہوا کی ماجرا ہے؟ آپ نے فرمایا چکر پورا کر لے پھر تینوں سارا دس دینے ہو۔ جدو چکر پورا ہویا انہیں جنوارا بھی بھی آیا، انہیں اپنے کپڑے دے اندر فاختہ دا بچہ لپیٹیا ہویا ہے، اپنی بغل وچ لے کے آگے سامنے کھلو گیا، حضور دے سامنے کھلو گیا، کھلنگا میں بڑیاں گلنا سنیاں نے، لوکاں کلو بڑیاں گلنا سنیاں نے، بڑیاں باتاں سنیاں نے، پر آج میں آزمانا چاہنا ہوں اگر میری ازمائش سے محمد پورا اتر گیا تو میں کعبے وچ کھڑا ہو کے وعدہ کرنا ہوں میں ایسے ویلے کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا۔ مجھے کہو ذرا سبحان اللہ، اکھ لگے میں وعدہ کرنا میں اس ویلے کلمہ پڑھاں گا، ایک منٹ بھی خدار نہیں کردا، اس ویلے کلمہ پڑھاں گا تے مسلمان ہو جاواں گا، کلمہ پڑھاں گا۔ اگر اج میرے مقصد کے اندر میں اپنے مقصد وچ کامیاب ہو گیا، حضور نے فرمایا بول کی کہنا چاہنا ہے؟ او سونے دے سونے ہوٹھ مبارک ہلے، اللہ دے حبیب نے فرمایا بول کی کہنا چاہنا ہے؟ کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم، اے مسلمانہ دے نبی پوچھنا ہے چاہنا ہوا میری بغل دے وچ کی ہے، دسو میں کی لے کے آیا ہوا، میری بغل دے اندر کی ہے؟ اللہ دے حبیب جدوں اینی گل سنی حضور مسکرا کے فرمایا اورا میرے قریب آ جاؤ، اللہ دے پیارے حبیب دے قریب آیا، آکھن لگے حضور فرمایا تو پوچھنا ہے میں پیا میری بغل وچ کی ہے، آ میرے قریب آ جاؤ۔ جدوں قریب آیا انج کر کے اللہ دے حبیب نے سن کے تہاڈا سینہ ٹھر جائے گا، خوش ہو کے گل سن کے اللہ دے حبیب نو اللہ نے کی شانہ عطا فرمائیاں۔ حضور نے انج کر کے دا رخ پر دیا سیدھا پنیرے وال کر کے رب دے حبیب فرما دے نے او ویکھ لے جس ماں دا بچہ چکے آئی جنوں کپڑے وچ لپیٹ کے لے کے آیا ہے او تیرے پوچھن تو پہلے شکایت لے کے پہنچ گئی ہے۔ جدو اینی گلوں نے سنی اس عربی نے سنی تے حیران ہو گیا، او دا کپڑا زمین تے ڈگا، تھر تھر کمبن لگ پیا، او دا وجود کمبن لگ پیا، آکھن لگا کھجور دے تھلے یا میں سا یا میرا رب سی اتھے تے کوئی مینوں ویکھدا ہی نہیں سی، کھجور دے تھلے میں کلا سا او دے تے مینوں کسے نہیں ویکھیا۔ جدوں میں کپڑے وچ بچہ لپیٹے آئے واقعی او فاختہ میرے اُتے اڑدی بھی آ رہی سی، او دا وجود کمبن لگ پیا، تھر تھران لگ پیا۔ انہیں آکھیا واقعی جیڑا نبی کعبے دے اندر بیٹھ کے ایڈی دور دیاں خبران دے سکتا ہے او اللہ دا رسول سچائے گر کے قدموں پہ تے قربان ہو گیا،
گر کے قدموں پہ اور قربان ہو گیا، پڑا کلمہ اور مسلمان ہو گیا۔ حضور دے قدمہ تے ڈگا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ آکھ لگا سونیا ایویں ہن تک بھلکھے وچ رہیا وا، ایویں ہن تک بھلکھے وچ زندگی گزاری ہے، اللہ نے تے تانوں سچا رسول بنا کے دنیا تے مبعوث فرما چھڑیا۔ وہ عقیدہ ویکھو، انہیں آکھیا جانور پرندہ، یعنی ایک پرندہ ہے نا گھگی جڑی پرندہ سامنے آگے بیٹھا ہے بنیرے دے اتے تے او دی بولی نو حضور جان دے نے، تے جس رسول نو اللہ نے اے شان عطا فرمائی ہے کہ اللہ دے رسول 18,000 مخلوق ساری دی بولی جان دے نے، اس 18,000 وچوں انسان تے اشرف المخلوقات ہے، انسان تے رب نے ساریاں مخلوقات تو اونچا مقام دیتا ہے، بندے نے تے اللہ نے بڑی شان عطا فرمائی ہے، تے حضور باقی ساریاں مخلوقاں دی بولی جان دے نے تے اپنی اپنے امت دے بندیاں دی بولی بھی جان دے نے، انسان دی بولی بھی جان دے نے، جس مرضی بولی دے اندر سرکار نو پکار دے حضور او دی بولی نو بھی جان دے نے۔ اللہ دے پیارے حبیب اپنے غلاماں دی بولی نو جان دے نے، اور ایک سنن والا جے ہزاراں دیاں بولیاں، ایک سنن والا جے ہزاراں دیاں بولیاں، اور ایک سنن والا جے ہزاراں دیاں اے بولیاں، آقا جی دے بوڑے تے غلاماں دیاں ٹولیاں، آقا جی دے بوڑے تے غلاماں دیاں ٹولیاں۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، سرکار نے فرمایا میرے مزار پر انوار تے بھی جڑا آ جائے میں وہ دی بولی سننا۔ ہاتھ بننے عرض کی تھی سونیا کچھ بندے ایسے بھی ہون گے جڑے ساری زندگی تواڈے دربار پر انوار تے نہیں آ سکتے، سونیا وہ نہیں مدینہ شریف آ سکتے بیچارے، کسے کو انی فرصت نہیں ہوندی، کسے کو ٹائم نہیں لگتا، کسے نو زندگی وفا نہیں کر دی، سونیا وہ نہیں آ سکتا۔ حضور نے فرمایا دنیا دے کسے خطے تے بیٹھ کے وہ مینوں یاد کرے، میرے تے درود شریف پڑھے، حضور نے فرمایا میں اپنے غلام نو اتھے ہی جاننا ہوں اور میں اتھے ہی دی سننا ہوں، جس جگہ تے بہ کے پکارے وہ تے سرکار دا تے بڑا وڈا مقام ہے نا، بہت اونچا مقام ہے۔ علماء اس گل دے واقف نے، علماء انہاں گلاں نو لکھ دے نے، اور بڑیاں بڑے محدث بڑے مفکر بڑے مفسر قرآن جڑے ہوئے نے وہ یہ گلاں لکھ گئے نے کہ حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی پیر عبد القادر جیلانی جنہوں نے 11ویں والے پیر کہندے ہو، آپ فرماتے نے بندہ اپنے گھر بیٹھا ہوئے 1000 میل دور ہوئے جڑے مرضی کونے تے رہندا ہوئے اپنے گھر بہ کے میرا مرید ہوندا اقرار کرے میں انہوں اتھے ہی قبول کر لینا وا۔ تے جے حضرت غوث پاک نو اللہ نے مقام دیتا ہے تے غوث پاک تے حسنی حسینی سید نے پھر نبیاں دے امام نو اللہ نے کی شان عطا فرمائی ہوگی، اور حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے اچھے اعلیٰ عرفہ مقام عطا فرمائے نے۔ دعا کرو اللہ سونا سب نو در مصطفیٰ دی حاضری عطا فرمائے، اور آخر تے ٹائم ہو گیا میرا، پابندہ میں وقت دا۔